انہوں صدیق کہندے نے اے شان مقام اللہ پاک نے عطا کی دیئے، صدیق اکبر نو عطا کی دیئے۔ معراج دی رات ہم سفر ایک آیا وے، فرمایا خود پیغمبر دے دروازے تے جانا وے، ہجرت دی رات دواری آئی ہے، فرمایا پیغمبر تسی صدیق اکبر دے در تے جانا ہے، صدیق اکبر دے دروازے تے جانا ہے۔ جڑا ہجرت دی رات ہم سفر بنیا او توڑ گیا، نہ گیا، ایک جگہ تے حکم ہویا اس جگہ تو تسی اگے نہیں جا سکتے، جڑا ہجرت دی رات اللہ پاک نے میرے پیغمبر دا ساتھی بنانا ہے، جڑا ہم سفر بنے آگے وہ توڑ گیا ہے، ہاں کا توڑ گیا ہے، اینا توڑ گیا ہے۔ اب دنیا احمد نہیں گیندی، غار دے وچ نظر آئے گا ابو بکر، نظر آئے گا سفر وچ نظر آئے گا ابو بکر، نظر آئے گا مزار وچ نظر آئے گا ابو بکر، نظر آئے گا جس جگہ تے پیغمبر دے نال نظر آئے گا ابو بکر، نظر آئے گا۔ او جیڑا حق نہیں مندا حیدر نو، جیڑا حق نہیں مندا حیدر نو، ایمان یقین تے نہیں آیا، جیڑا حق نہیں مندا حیدر نو، ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعنت نہیں آیا، تے جیڑا راز عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا، او جے سچ صدیق دا مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تسبیحات، تمجیدات، کبریائی، بڑائی، یکتائی، شہنشائی، بادشاہی، اوپر کبریائی، بڑائی، یکتائی، شہنشائی، بادشاہی اس اللہ وحدہ لا شریک دے واسطے، جڑا اللہ اپنی ذات دے اندر، اپنے اختیارات دے اندر، اپنے معاملات دے اندر، اپنے عبادات دے اندر وحدہ لا شریک، لکھا کروڑا اربا کھربا بے حد و حساب لا تعداد انگن درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کن مقام ہر در خشام حبیب کبریا والگ بطہا نور الہدا شمس الزہا بدر الدجا خیر الورا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وسلم دی ذات بابرکت ہو۔ میرے دوستوں، بزرگوں، نوجوانوں، دور دراز تو تشریف لے کر کے آنے والے میرے دوست، میرے بزرگ، میرے مشفق، میرے محسن معزز اساتذہ کرام، پردہ کے اندر سماعت فرمانے والی میری معززات مکرمات روحانی ماں بہنوں، جس طرح کے دوڑے علم کے اندر کے آج دا خطبہ جمعہ المبارک بھی انشاءاللہ فضائل صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال میں چند معروضات گلدستہ صدیق دے وچوں چند پھول تواڈی جولی دے وچ انشاءاللہ پام دی کوشش کراں۔ دعائے فرماؤ کہ اللہ تعالی مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت سارے سن سنا کے اللہ او دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ گنی اوتار دے اندر رہنے والوں،
گرد و نواح تو تشریف لے کر کے آنے والے میرے دوست بزرگوں نوجوانوں، آج مسلمان کروڑاں دی تعداد دے اندر موجود نے، لیکن اس تعداد دا پہلا فگر جڑا ایک حصہ ہے، پہلا حصہ ہے، اس حصے نو ابو بکر صدیق آکھیا جاتا ہے۔ کسر عمارت دی آخری اٹ میرے پیغمبر نے تے اس امت دی پہلی اٹ دا نام ہی ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ اے شان اے مقام اللہ تعالی نے ابو بکر صدیق نو عطایا تے دنیا من دیے رب نے منوایا، جدی یاری دا بھی پہلا نمبر ہے، جدے ایمان دا بھی پہلا نمبر ہے، جدے امتحان دا بھی پہلا نمبر ہے۔ احسانات وچوں بھی صدیق پہلا نمبر لے جانے والا، تے جے اسلام دا دائی بنے ہیں، سب تو پہلے اسلام دی تبلیغ کرنے والا اسلام دا دائی نظر آئے گا تے ابو بکر صدیق آئے گا رضی اللہ تعالی عنہ۔ اور میرے آقا دی خاطر مارا کھان والتے سب تو پہلے اگر نظر آئے گا تے ابو بکر صدیق آئے گا۔ اسلام دی خاطر مہمان نوازی کرنے والا سب تو پہلے نظر آئے گا ابو بکر صدیق آئے گا۔ گندیاں اتار دے اندر رہنے والوں، اردہ گرد تو آنے والوں، قرآن و سنت جو پروانے ہو، کون ہے ابو بکر؟ رب دا قرآن اس بات دا اعلان کردہ ہے، جڑے سبقت کرنے والے السابقون الاولون دے وچوں اگر تینوں نظر آئے گا تے صدیق آئے گا۔ حضرات جی وقار، میں پیار اور محبت دی بولی بولنا چاہنا، آج میں چند گلدستے چند پھول سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے حوالے جلال تیری جولی دے وچ گراواں گا۔ اگر تو سماعت فرمائے گا انشاءاللہ فائدہ ہو جائے گا۔ کون ابو بکر صدیق ہے؟ او جدی یاری دا پہلا نمبر ہے، جیڑا اج بھی روز دے اندر ہے۔ جدی یاری دا پہلا نمبر ہے، جیڑا اج بھی روز دے اندر ہے۔ میرے نبی دا پیارا ابو بکر، وہ جگ من گیا سارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر۔ جدی یاری دا پہلا نمبر ہے، وہ جیڑا اج بھی روز دے اندر ہے۔ جدی یاری دا پہلا نمبر ہے، جیڑا اج بھی روز دے اندر ہے۔ میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر۔ جس دم میرے آقا دا دشمن زمانہ گا، جس دم میرے آقا دا دشمن زمانہ گا، اس ویلے آقا دا ابو بکر دیوانہ۔ رب چن کے یارن یار دیتا، کھل توڑ دا پہرے دار دیتا۔ میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر۔ قرآن کھول رب دا پڑھ اس ما فی الغار، وچ سفر دے آقا نے کیتا ابو بکر نو تیار۔ او جدا در محبوب کھڑکایا ہے، جدا در تے سونا آیا ہے۔ میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر۔ اے شان مقام اللہ پاک نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عطا کی۔ آئیے حضرات، میں اپنی گل کا آغاز
جس وقت انہاں کفار نے کافرہ نے یہ عزم کر لیا ارادہ کر لیا کہ اج رات پیغمبر علیہ السلام دے گھر دا گھیراؤ کیتا جائے گا گھیرا ڈالیا جائے گا اور اس نیت دے نال کہ معاذ اللہ کہ پیغمبر علیہ السلام نو شہید کیتا جائے گا رب دا قرآن نے زمانے والے لوگ اللہ پاک دا پاک قرآن اس بات دا اعلان فرماندا ہے میرے پیغمبر نو رب نے تلاواں دے چھڑیاں اللہ فرماندے نے سونیا اج رات تسی بستر تے آپ نہیں سونا اپنی تھا تے علی المرتضی حیدر قرار رضی اللہ تعالی عنہ سلانا زمانے والے سوچو دے شہینا تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرمایا علی آج میری چادر لے کے میرے بستر تے تو سونا ہے لکھن والے لکھا اور میرے پیغمبر نے فرمایا کہ علی میرے کول کفار دیاں امانت ہیں میرے پیغمبر علیہ السلام دے نال انہاں دے لاکھ اختلاف نے لیکن اے من دے نے کہ میرے پیغمبر امین نے سبحان اللہ سمجھ دے نے امانت دار ہے امانت دے وچ میرے پیغمبر خیانت نہیں کر دے سیدنا علی نے فرمایا کہ میرے بستر سے لیٹنا ہے دوسرا اے امانتاں نے اے امانتاں فلاں فلاں دیاں لوگاں دے حوالے کر دینی ہے اے میرے پیغمبر نو لوگ جان دے میرے پیغمبر امانت دار تے رات دا ویلا ہویا میرے آقا علیہ السلام خود چل کر کے گئے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے حضرات جی وقار میں اس جگہ تے دسنا چاہنا میرے پیغمبر دی زندگی دے دو سفر بڑے اہم نے ایک سفر معراج والا ہے تے ایک سفر ہجرت دی رات والا ہے ہجرت دی رات والا سفر بھی بڑا ہے اللہ تے معراج دی رات والا سفر بھی بڑا ہے اللہ میں تینوں پیغام دینا چاہنا میسج دینا چاہنا جدو معراج دی رات دی باری آئی ہے جبریل آسمانہ تو خود پیغمبر دے دربار تے آئے نہیں پیغمبر دے دروازے تے آئے نہیں نبوت دے دروازے تے آئے نہیں دی رات دی باری آئی ہے فرمایا میرے پیغمبر تسی خود چل کے ابو بکر دے دروازے تے جانا ہے تسی خود چل کے ابو بکر دے دروازے تے جانا ہے یہ رات بڑی شان والی ہے یہ دو میرا تا دو میں سفر میرے پیغمبر دے بڑی شان والے نے بڑے مقام والے نے بڑی عزت والے نے عظمت والے نے او سرات سیدنا ابو بکر صدیق دے دروازے تے میرے پیغمبر گئے نے تے صدیق اکبر کو نال لیا میرے پیغمبر نے تے کفار سوچ رہے ہیں کہ پیغمبر آرام کر دے پہنے جبکہ آرام کرنے والے میرے پیغمبر نہیں شر خدا علی المرتضی رضی اللہ تعالی سیدنا علی المرتضی نے یہ سمجھتے پہلے پیغمبر سو رہے ہیں جبکہ پیغمبر نہیں سیدنا علی المرتضی نے جدوں ویکھیا پیغمبر دی آمد دا ٹائم پیغمبر آئے نے اگے بڑھ کے آؤ کی ویکھیا گل اختصار دے نال چلاواں جدوں ویکھیا اگے جا کے پتہ چلیا جدوں بستر تو اٹھے تے رنگ فاقے نہ ہو گیا پریشان ہو گیا کیوں یہ جڑے سینئر مشرک سن جڑے وڈے کافر اس وقت دے سینئر کافر انہاں نوں بھی پتہ ہے اے علی اے نبی نہیں اے علی اے نبی وہ بھی جانتے ہیں جڑا علی ہوئے وہ نبی نہیں ہوندا جڑا علی ہوئے وہ نبی نہیں ہوندا اے بھی وہ سمجھتے ہیں کہ اے علی اے نبی نہیں پریشان ہو گیا نبی تے گئے کہ تے علی تے جلدی دے نال ہن دوڑ دینے کدھر دوڑ دینے ایک دریا دے آندا ہے کہندے نے اگر پیغمبر نو لبنا ہے تے صدیق دے دروازے جانا اگر اس جگہ تے پیغمبر ملے نہیں صدیق دے دروازے جانا پائے گا صدیق دے دروازے تے جانا پائے گا کہنے لگے ہے مجبوری ہے لیکن صدیق دے دروازے تے جانا بھی ضروری ہے
جناب صدیق اکبر دے دروازے تے گئے نے پوچھیا میرے پیغمبر دے بارے پتہ چلے آقا علیہ الصلوۃ والسلام پہلے نکل چکے نے حضرات دی وقار گل اختصار دے نال چلاواں تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا جدو پہلے اس چیز دا علم ہو گیا کیونکہ پیغمبر علیہ السلام دے رمز شناس اگر کوئی ساتھی نے میرے پیغمبر نو سمجھن والے صحابہ دے وچوں سب دے نالوں اگر زیادہ تے ابو بکر صدیق رضی اللہ تعالی ذمہ داری دے نال گل سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی فرماندے نے پیغمبر دی وفات تو 5 دن پہلے آقا مسجد نبوی دے اندر خطبہ دیتا اور پیغمبر نے فرمایا کہ اللہ پاک نے ایک بندے نے اختیار دیتا ہے یا تو دنیا دی زیب و زینت نو لے لوے یا اللہ دے کولے آنا پسند کردا ہے اس نو پسند کر لوے انہیں اپنے محبوب نو پسند کر لیا صحابی کہندے نے کہ ابو بکر نے رونا شروع کر دیا اسی آکھیا اس بڑے آدمی نے اس بزرگ نو کی ہو گیا میرے پیغمبر نے تے عام ایک گل کیتی کہنے لگے لوگوں جدو پیغمبر کائنات تو سکست ہوئے سانو سمجھ آ گیا کہ ساڈے وچوں سب تو زیادہ اگر پیغمبر کے بارے سمجھن والے سن تے ابو بکر صدیق سانو اس وقت سمجھ آیا کہ ابو بکر کیوں رو رہے سن ابو بکر واقع تو سن جڑے سمجھ گئے سن کہ اے عام بندے دی گل نہیں اے پیغمبر دی گل میرے پیغمبر کو اللہ تعالیٰ نے اختیار دیتا ہے پیغمبر کائنات اور رخصت ہونے والے زمانے والے شان اے مقام اللہ تعالیٰ نے دیتا ہے صرف ابو بکر صدیق نے دیتا ہے کسے اور دے اسے دے اندر نہیں آئے چل دیا میرے ابو بکر جدو جاندے پہنے راستے دے اندر جاندے پہنے جاندے جدو گارے میدار دیاں واریاں آئیاں گارے سور دیاں واریاں آئیاں گھنی اوتار دے اندر رہنے والوں اردہ گرد آنے والوں قرآن و سنت جو پروانے ہو ادھر توجہ میرے بلے رکھے آجے میں تنوں گل دسنا چاہنا ہوں میں تنوں سمجھانا چاہنا ہوں جدو گارے سور دے چڑھ دیا باریاں آئیاں میرے پیغمبر نے قدم چکے آؤ ابو بکر نے قدم چکے آؤ کہ ابو بکر فرماندے نے سونے آؤ ہوڑ تسی قدم نہیں اٹھانا کیونکہ میں راستے نو سمجھ گیا ہوں اس راستے دے اندر مشکلات بڑیاں نے اس راستے دے اندر آزمائشاں بڑیاں نے کہ گل اگر میرے توجہ رکھنا میں تینوں دسیا تو صبر بڑے پیغمبر دے یادگار نے ایک معراج دی رات والا ہے دوجا ہجرت دی رات والا ہے جدو ہجرت دی رات دیاں واریاں آئیاں نے جدو معراج دی رات دیاں واریاں آئیاں اتے جان واسطے فرمایا جبریل کی لے کر کے آیا میں عرض کیتا کملی والے اللہ پاک نے براق دے کے کلے آئے جدو گارے سور دی چڑھائی دیا واریاں آئیاں نے فرمایا صدیق کی لے کر کے آیا فرمایا صدیق لے کر کے کچھ نہیں آیا صدیق دے کندر حاضر نے صدیق دے کندے حاضر نے صدیق آپ حاضر ہیں جناب صدیق بیٹھ جان دینے کہندے نے کملی والے آؤ تو حضی میرے کندیاں دے اتے سوار ہو جاؤ لوگوں 50 سال دا بزرگ میرا ابو بکر جنہیں نبوت نو کندیاں تے اٹھا جاوے کیونکہ اللہ پاک جان دے سن قیامت تک ایسے لوگ آن گے جنہوں نے پیغمبر دے کندیاں تے بین والے تے نظر آن گے لیکن جن دے کندیاں تے پیغمبر بیٹھا وے او نظر شاید نہیں آن گے لیکن میرے پیغمبر دے منن والے ایسے ہون گے میرے پیغمبر دے امتی ایسے ہون گے جنہوں نے ابو بکر دے کندیاں تے پیغمبر بھی نظر آندا ہے تے پیغمبر دے کندیاں تے پیغمبر دے نواسے بھی نظر آندے نے تے میں تے محبت دے نال کہنا وا جنوں میرا پیغمبر کندیاں تے چاوے او جنتیاں دا سردار ہے تے جڑا پیغمبر نو کندیاں تے چاوے رب کعبہ دی قسم تے ساریاں امتاں دا سردار او تے ساریاں امتاں دا سردار ہے او تے ساریاں امتاں دا سردار ہے او ساریاں امتاں دے وچوں عزت والا وے او شان والا وے او مقام والا وے او رفت والا ہے او بلندی والا ہے او شان والا وے جناب صدیق اکبر فرماندے نے سونےا تواڈے میں اپنے کندیاں تے تانوں سوار کرنا چاہنا وا تے ذرا سوچ دے صحیح نا جدوں صدیق اکبر دے کندیاں تے میرے پیغمبر سوار
مارے ہوئے نے میرے پیغمبر دے دوویں ہاتھ صدیق اکبر دے سر دے میرے پیغمبر دے پاؤں صدیق اکبر دے دل دے نال سینے دے نال لگ دے بینے میں تے محبت دے نال کہنا وا او جدا دماغ او جدا سر پیغمبر دے ہاتھاں وچ ہوئے تے دل پیغمبر دے قدماں وچ ہوئے لوگ اونوں صدیق اکبر کہندے اونوں صدیق کہندے نے اے شان مقام اللہ پاک نے عطا کیتی ہے صدیق اکبر نو عطا کیتی ہے معراج دی رات ہم سفر ایک آیا وے فرمایا خود پیغمبر دے دروازے تے جانا وے ہجرت دی رات جدوں واری آئی ہے فرمایا پیغمبر تسی صدیق اکبر دے در تے جانا ہے صدیق اکبر دے دروازے تے جانا ہے جڑا ہجرت دی رات ہم سفر بنیا او توڑ گیا نہ گیا ایک جگہ تے حکم ہویا اس جگہ تو تسی اگے نہیں جا سکتے تے جڑا ہجرت دی رات اللہ پاک نے میرے پیغمبر دا ساتھی بنانا ہے جڑا ہم سفر بنے آگے وہ توڑ گیا ہے ہاں کا توڑ گیا ہے اینا توڑ گیا ہے اب دنیا ایمیں تے نہیں گاندی غار دے وچ نظر آئے گا ابو بکر نظر آئے گا سفر وچ نظر آئے گا ابو بکر نظر آئے گا مزار وچ نظر آئے گا ابو بکر نظر آئے گا جس جگہ تے پیغمبر دے نال نظر آئے گا ابو بکر نظر آئے گا ابو بکر نظر آئے گا معراج دی رات جڑا ساتھی بڑھیا ایک مقام تے جا کے فرمایا تسی اس تو اگے نہیں جا سکتے تے ہجرت دی رات جڑا ساتھی بڑھیا انج دا ساتھی بڑھیا ایمیں دا ساتھ ملیا کہ قیامت بھی ہون انہوں جدا کر سکتی اور قیامت کبرا وڈی قیامت نہیں جدا کر سکتی تے چھوٹیاں قیامتاں انہوں کیویں جدا کر سکتی اے شان مقام عطا کیتا اللہ نے سیدنا ابو بکر صدیق حضرات عجیب اگار کائنات والے گلے کے چلاوانا تے جدوں غار دی جھاڑی دیاں باریاں آئیاں نے صدیق اکبر نے میرے پیغمبر نو کندھیاں تے چالے آئے تے میری جماعت دا کہن والا کی کہندا ہے کر یار صدیق تیاری ساڈی اصلاں تو ہے یاری کر یار صدیق تیاری او ساڈی اصلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی اصلاں تو ہے یاری جدوں صدیق اکبر نے گلاں سنیاں نے تے صدیق اکبر کی کہندے نے صدیق میرا جواب کی دیندا میری حاضر آقا جانے جند جان کرا قربان میری حاضر آقا جانے جند جان کرا قربان میرے وس وچ نہیں انکاری ساڈی عدلاں تو گئے یاری تے صدیق تڑپ کے کہندا کیوں سوچ گئے پیر تیرے ہن کس لئی کندے میرے کیوں سوچ گئے پیر تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی اصلاں تو گئے یاری او تیرا بار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے او تیرا بار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے تیرا بار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے میں 3 میل دی چڑھ سا چاڑی ساڈی اصلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی اصلاں تو ہے یاری ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ لباسا ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ لباسا میں لگیاں توڑ لباسا میں لگیاں توڑ لباسا میں صدقے لک لک واری ساڈی اصلاں تو اے یاری دنیا داڑ والے آؤ میں تے محبت دے نال کیا کرنا وا صدیق اکبر نے اٹھایا اٹھا کر کے جدوں کار وچ داخل ہون دیاں واریاں آئیاں نے
فرمایا کملی والے تسی ٹھہر جاؤ. کیوں ٹھہرنا ہے؟ ہر جگہ تے واریاں جتھے بھی آئیاں پہلے مصطفیٰ پھر صدیق. فرمایا سونیا جدو واریاں تیری جان دیاں کی حفاظت دیاں آئیاں نے پہلے صدیق پھر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. اج بھی بادشاہ آندے نے دنیا دا اصول ہے دنیا دا ضابطہ ہے. بادشاہ آندے نے پروٹوکول والے لوگ آندے نے پہلے انہاں دی سیکیورٹی ٹیم پہنچ دیے جگہ چیک کر دیے رات چیک کر دیے کوئی خطرہ تے نہیں. پہلے تجربہ کیتا جاندا ہے معائنہ کیتا جاندا ہے حالات دا جائزہ لیا جاندا ہے. صدقے جاواں میرے پیغمبر دا سیکیورٹی گارڈ ہے ابو بکر صدیق. فرمایا سونیا میں پہلے جائزہ لواں گا. غار دے اندر ابو بکر داخل ہویا وے حالات دا جائزہ لیا غار نو ویکھیا صفائی ستھرائی کیتی ہے تے جدے میرے ابو بکر نے سوراخ ویکھے نے اپنی چادر نو پھاڑیا سوراخ بند کر دتے. سبحان اللہ سوراخ بند کر دیتے نے. ہجرت دی رات مصطفیٰ دی چادر علی دے کام آئی ہے تے ابو بکر دی چادر میرے مصطفیٰ دے کام آئی. سبحان اللہ کیا شان ہے. مصطفیٰ نے ہجرت دی رات اپنی چادر سیدنا علی المرتضیٰ نو دیتی ہے. علی المرتضیٰ دے غم ہجرت دی رات پیغمبر دی چادر آئی ہے تے ابو بکر دی چادر میرے مصطفیٰ دے کام آئی ہے. تے گنجل دار دے اندر رہنے والوں ابو بکر غار دے وچ داخل ہوئے نے پھر مصطفیٰ داخل ہوئے نے. پتہ چلیا جتھے ابو بکر ہے اوتھے مصطفیٰ ہے. اج جنہ دلاں دے اندر ابو بکر نہیں ہے اج جنہ دلاں دے اندر ابو بکر دی محبت نہیں ہے انہاں دلاں دے اندر ابو بکر دا پیار نہیں ہے انہاں دلاں دے اندر مصطفیٰ دی بھی محبت نظر نہیں آئے گی. گلیاں اتار دے اندر رہنے والوں جتھے ابو بکر نظر آئے گا جے غار دے وچ ابو بکر ہے باغ دے اندر مصطفیٰ ہے اے دل دے غار دے اندر بھی جنی دیر ابو بکر دی محبت داخل نہیں ہو سکتی اونی دیر مصطفیٰ دی محبت داخل نہیں ہو سکتی. صدقے قربان جاواں کیسا منظر اللہ پاک نے عطا کیتا وے. ابو بکر اندر گئے نے سارے سوراخ بند کر دیتے نے ایک سوراخ بچ گیا وے. سیدنا ابو بکر صدیق نے اپنی ایڑی مبارک اس سوراخ تے رکھی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دا سر مبارک ابو بکر دی جھولی دے اندر ابو بکر دی گود دے اندر. میں جملہ کہنے لگا وا ادھر توجہ میرے ولے رکھیا جے سمجھن گے ہو جڑے شعور رکھ دینے جڑے ذوق رکھ دینے جڑے محبت رکھ دینے. آ ہجرت دی رات نبی دے بستر تے علی دی اکھ لگ گئی ہے تے صدیق دی جھولی دے اندر پیغمبر دی اکھ لگ گئی ہے. ہجرت دی رات علی دی بھی اکھ لگ گئی ہے پیغمبر دی بھی اکھ لگ گئی ہے تے صدیق دی بھی اکھ لگ گئی ہے. تسی کہو گے میں جملہ کی بول رہا ہوں ذمہ داری دے نال توجہ میرے ولے رکھنا. ہجرت دی رات علی دی اکھ لگی ہے پیغمبر دے بستر دے مصطفیٰ دے بستر دے علی دی اکھ لگ گئی ہے. صدیق دی جھولی دے اندر مصطفیٰ دی اکھ لگ گئی ہے تے میرے آقا دے چہرے تے ابو بکر دی اکھ لگ گئی. ابو بکر دیا تو ہوری صاحب دے نال لگی ہے. میرے آقا ابو بکر میرے پیغمبر دے چہرہ انور نو تکی جا رہے ہیں ویکھی جا رہے ہیں. دنیا دی کوئی طاقت ویکھن والی نہیں. آسمان تے رب پیا ویندا ہے تے غار دے وچ غار یار پیا ویندا ہے. ابو بکر پیا ویندا ہے یار غار پیا ویندا ہے. زمانے والے ہو ادھر توجہ میرے ولے رکھیا جے جڑا پیغمبر دے بستر دے اوتے لیٹ جاوے. ہجرت دی رات سیدنا علی نو بڑیاں شاناں ملیاں نے کیونکہ پیغمبر دے بستر تے لیٹے نے. جڑا پیغمبر دے بستر تے لیٹے او بھی بڑی شان والا تے جدی گود دے وچ پیغمبر سر رکھ کے لیٹے رب کعبہ دی قسم اس تو بڑی شان والا.
اس تو بڑے مقام والا وے، اس تو بڑی بلندی والا وے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بھی اللہ پاک نے صراط کے اندر شانہ دی دیانے کہ وہ کہ پیغمبر دے بستر دے لیٹ کے کافرانو مصروف رکھیا، میرے پیغمبر نے اپنی امانتاں سیدنا علی دے حوالے کی دیانے کہ اللہ پاک نے اس رات پہ اپنی امانت ابو بکر صدیق دے حوالے کر چھڑی۔ سبحان اللہ۔ ابو بکر دے اتے رب نو بھی اعتماد ہے تے ابو بکر دے اتے مصطفیٰ نو بھی اعتماد، رب نو بھی یقین ہے تے مصطفیٰ نو بھی یقین ہے، ابو بکر دے اتے بھروسہ ابو بکر دے یقین ہے تے میرے مصطفیٰ نو میرے علی المرتضی تے یقین بھروسہ ہے، میرے علی المرتضی تے شک نہیں۔ فرمایا ابو بکر میرے علی اے میری امانتاں تواڈے حوالے نے تے گندیاں اتار دے اندر رہنے والوں ہردا گرتوں آنے والوں قرآن و سنت جو پروانیوں سیدنا ابو بکر صدیق میرے آقا علیہ الصلوۃ والسلام دا سر گود دے اندر اسی طرح حالت دے اندر کسے موزی چیز نے ڈسیا، سیدنا ابو بکر صدیق نے نہ پاؤں ہلایا ہے نہ پاؤں اٹھایا ہے۔ یار کیسا پیار میں صدیق اکبر کے اندر پایا، نہ سر ہلایا نہ پاؤں اٹھایا نہ پاؤں ہلایا، آخر کار تکلیف بڑی ہے، اکھاں دے وچوں آنسو نکلیا تے رخ مصطفیٰ تے گر پیندا۔ سبحان اللہ۔ واہ ابو بکر تیرے انہاں آنسواں تے بھی قربان جاواں، تیرا آنسو پیغمبر دے چہرہ تے رکھے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا ابو بکر کی ہویا ہے؟ فرمایا کملی والے جاؤ مینوں کسے منہ دی چیز نے ڈس لیا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر اپنا پاؤں قریب کر، پیر قریب دے کرنا۔ سیدنا ابو بکر نے پیر قریب کیتا، آقا نے اپنا لعاب مبارک لگایا ہے تے ساریاں تکلیفاں ختم ہو گئیاں۔ میرا علی بھی کنی شان والا، خیبر دے موقع تے پیغمبر نے علی دی اکھ دے وچ تے لعاب ڈالیا، تکلیفاں ملک گئیاں۔ یہ کوئی لعاب پیغمبر جے کھانے وچ ملا دیندے نے، اللہ کھانے وچ انیاں برکتاں پا دیندے نے کہ سینکڑوں صحابہ رج کے کھانا کھا لیندے نے، کھانا مکدا ہی کوئی۔ اے شان مقام اللہ نے میرے پیغمبر صدیق دی ایڑی تے لگا کون صدیق ہے؟ صدیق سچا یار ریا مدنی دے نال، صدیق سچا یار ریا مدنی دے نال، ڈنگ مارے گلا لاگے اٹھی جگدا گلے، دل نبی دے نظارے کولوں رجدا گلے، انج دا تکدا پیا میرا صدیق، انج دا ویندا پیا میرا صدیق، صدیق سچا یار ریا مدنی دے نال، ڈنگ مارے گالا ناگے اٹھی جگدا گلیں۔ اس غار دے اندر کائنات دے اندر زندگی بسر کرنے والوں سرکار سے الفت ہے، سرکار سے الفت ہے، کندھوں پہ اٹھائے ہیں، سرکار سے الفت ہے۔ ابو بکر نو میرے پیغمبر دے نال پیار، میرے پیغمبر دے نال محبت، سرکار سے الفت ہے، کندھوں پہ اٹھائے ہیں، سب بار نبوت کے، سب بار نبوت کے، ہنس ہنس کے اٹھائے ہیں، سرکار سے الفت ہے، کندھوں پہ بٹھائے ہیں، سب بار نبوت کے، ہنس ہنس کے اٹھائے ہیں، بچپن کا یارانہ ہے، ٹوٹا کہ نہ ٹوٹے گا، مشہور یارانہ ہے، ٹوٹا کہ نہ ٹوٹے گا، گر پیار کے کچھ ایسے، گر پیار کے کچھ ایسے آقا نے سکھائے ہیں،
گر پیار کے کچھ ایسے نہیں سمجھا میں گل سمجھاواں سرکار سے الفت ہے ابو بکر میرے پیغمبر دے نال پیار میرے پیغمبر دے نال محبت سرکار سے الفت ہے کندھوں پہ اٹھائے ہیں سب بار نبوت کے ہنس ہنس کے اٹھائے گئے بچپن کا یارانہ ہے ٹوٹا کہ نہ ٹوٹے گا مشہور یارانہ ہے ٹوٹا کہ نہ ٹوٹے گا گر پیار کے کچھ ایسے گر پیار کے کچھ ایسے آقا نے سکھائے ہیں سرکار سے الفت ہے کندھوں پہ اٹھائے ہیں سب بار نبوت کے ہنس ہنس کے اٹھائے ہیں دیدار کے صاحب کو آتے ہیں سبھی در پہ دیدار کے صاحب کو آتے ہیں سبھی در پہ سرکار کی شفقت ہے ساتھ اپنے لے آئے ہیں سرکار کی شفقت ہے ساتھ اپنے لے آئے ہیں سرکار سے الفت ہے کندھوں پہ اٹھائے گئے سب بار نبوت کے ہنس ہنس کے اٹھائے گئے یہ گل سن لو یہ سکر علودہ ڈنگ یہ سکر علودہ ڈنگ روکے گا نہ خادم کو یہ سکر علودہ ڈنگ روکے گا نہ خادم کو خداوند کے محبوب جولی میں سلائے ہیں خداوند کے محبوب جولی میں سلائے ہیں سرکار سے الفت ہے گھڑیاں اتار دے اندر رہنے والوں اردا کے رتوں آنے والوں قرآن سنت جو پروانے ہو ایک کون ابو بکر صدیق ہے جیڑا ڈانگ کھا کے بھی میرے آقا کی صلاۃ و سلام دے دیدار دا متمنی ہے میرے پیغمبر دا دیدار کر رہا ہے جیڑا جاندا ہے میرے پیغمبر دے آرام دے وچ خلل آئے گھڑیاں اتار دے اندر رہنے والوں اردا کے رتوں آنے والوں قرآن سنت جو پروانے ہو ذمہ داری دے نال گل پیا کر رہا ہوں اللہ پاک جان دے سی جن ہجرت دی رات میرے پیغمبر دا بوجھ چکے آئے نبوت دا بوجھ چکے آئے پیغمبر دے جام تو بعد ایک ہی یار میرے پیغمبر دی یاری دا بوجھ چکے آئے جن خلافت دا بوجھ چکے آئے تائیں اسی کہنے خلیفہ بلا فصل ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مدنی دے بعد راغبر صدیق من نہ پوسی آقا دا یار غار رفیق من نہ پوسی اے شان مقام دیتا گئے اللہ نے ابو بکر صدیق نے دیتا ہے قوم صدیق ہے لوگوں صدیق دی عظمت دی گل رب دا قرآن بھی کہندا ہے یہ گل اختصار دے نال چلاواں معراج دی رات میرے پیغمبر دا ہم سفر جبریل امین بنے لے جاندیا گفتگو کیتی ہے نہیں کیتی ایدا تذکرہ نہیں ملدا ہاں ابو بکر دے نال غار دے اندر جڑی میرے پیغمبر نے گفتگو کیتی ہے ایندا ادھر رب دا قرآن اتر آیا ہے اے گل تے رب دا قرآن بھی کہندا ہے اللہ دا قرآن کہندا ثانی اسلیل اذ غما فی الغار اس غار دے چرچے بھی اللہ اپنے قرآن دے اندر پہ کر دے اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ فرمان دینے جدو یار دے واسطے پریشان ہویا تے غار دے اندر میرے پیغمبر ابو بکر صدیق نے فرمایا اے ابو بکر صدیق پریشان نہ ہو بخاری دے اندر روایت سیدنا ابو بکر فرمان دینے ساڈے سیراں دے بالکل برابر ایویں اتے آن کے لہل
غار دے منہ تے کھڑے ہوئے اگر اپنے پیراں دے ولے ویندے تے یقیناً سامنے دیکھ لیندے میں بڑا پریشان ہویا تے میری پریشانی دیکھ کے میرا پیغمبر فرماندے نے اے ابو بکر پریشان نہ ہو اے ابو بکر ٹینشن نہ لے ان اللہ معنا اللہ اپنے نال ہے جنہیں اللہ دی معیت میرے نال ہے ایویں تیرے نال ہے جنہیں اللہ میرے نال ہے ایویں تیرے نال ہے اے میرے پیغمبر دا ساتھیا ادھر نبی موسیٰ علیہ السلام نبی موسیٰ دے نال نبی موسیٰ دے منن والے ہیں تے جدو واریاں آئیاں نو غار دے سامنے پریشانی دیاں تے نبی موسیٰ اے نہیں آکیا اللہ اپنے نال ہے فرمایا میرا اللہ میرے نال ہے واہ ابو بکر تو کیسی شان والا ہے تو کیسی عظمت والا ہے جدو اتنے پریشانی دیاں واریاں آئیاں میرے پیغمبر فرماندے نے ابو بکر اللہ اپنے دوواں دے نال سبحان اللہ اللہ اپنے دوواں دے نال ایک روایت اندر میرا آقا فرماندے نے ابو بکر تیرا یونا دوواں دے بارے کی خیال ہے جنہ دے نال تیسرا رب رحمان نال سونا رب نال سونا اللہ نال گدیوں دار جندر رہنے والوں حتی گردوں آنے والے قرآن و سنت جو پروانیوں اے پیار صدیق اکبر دیاں گلہ باتاں رب نے اپنے قرآن دے اندر نازل فرما چھڑی ہیں اگلی گل چلاواں حدیث بخاری دے اندر میرے آقا علیہ السلام جدو غار تو نکلے تھالیاں چل دیاں سے دم دے اندر تھک گئے آقا کے چٹام دے سائے دے اندر آرام فرما ابو بکر فرمام دے نے تے گل سنیا جگندیوں تار دے اندر رہنے والوں آقا فرمان دے لیں ابو بکر میں آرام کرنا چاہنا فرمایا سونے ہو تسی آرام کرو ابو بکر تو آڈا خادم حاضر ہے سیدنا ابو بکر آسے پاسے خیال پر رکھ دینے حالات دا جائدہ پلیں دینے ادھر ایک چرواقہ چل دا یہ نسائے کی تلاش دے اندر چٹام دے قریب آجا سیدنا ابو بکر صدیق نے حالات دے بارے پوچھیا معاملات دے بارے پوچھیا تے نالے دے کلو درخواست کی تھی یا شانو ایک بکری دا دودھ مل سکتا ہے انہیں چاہتا دیتیاں دودھ ہویا میرے پیغمبر رام فرمانے ابو بکر پیغمبر دیاں حفاظتیں پہ کر دینے میرے آقا دیاں اکھاں کھلیاں بیدار میرے پیغمبر ہوئے صدیق اکبر خدمت دے اندر حاضر ہوئے سونے دودھ نوش فرماؤ میرے آقا فرماؤ دے ابو بکر کتوں آ جائے ابو بکر نے سارا واقعہ سنایا میرے پیغمبر نے دودھ پیتا میرے پیغمبر خوش ہو گئے نبی اوتار دے اندر رہنے والوں ہجرت کی رات میرے پیغمبر نے اپنی امانتاں علی دے حوالے کی دیانے کیونکہ میرے پیغمبر نے اپنے علی تے پورا یقین ہے تے ہجرت دی رات میرے رب نے اپنی امانت ابو بکر دے حوالے کیتی ہے میرے رب نے اپنے ابو بکر تے پورا یقین پورا اعتماد تے لکھن والے نکتہ لکھیا کہ پہلے جننے بھی انبیاء آندے سن تے بعد دے اندر جڑا نبی آندا سی انہاں دا مصدق ہوندا سی تصدیق کردا سی تے نالے مبشر بعد جان والے دی خوشخبری دیندا جدوں میرے پیغمبر دیاں واریاں آئیاں میرے پیغمبر تو بعد نبی تے کوئی نہیں البتہ زندگی دے اندر بعد آن والا مصدق نہیں بلکہ زندگی دے اندر اللہ نے صدیق عطا کر چھڑے زندگی دے اندر تصدیق کرنے والا اللہ نے صدیق عطا کر چھڑے ہے دنیا اتار دے اندر رہنے والوں جیڑا بھی معاملہ پہنچ دے صدیق کہتا جب پیغمبر دی زبان چو نکلیا حق کی نکلیا سچ حق نکلیا سچ نکلیا یہ گل اختصار دے نال چلاواں معراج والا واقعہ ہویا میرے پیغمبر نے علامتاں دسیاں بیت المقدس دے اندر اے پریشان اتنا لمبا سفر 2 مہینیاں دا تو ایک رات کے اندر کر کے ایسا نشانیاں دا فلاں فلاں نشانیاں تے کہنے لگے نے یہ گل ایسی ہاتھ آ گئی کہ ابو بکر صدیق بھی نہیں منے گا ایک جان والا پہنچدا کہندا ابو بکر تیرا پیغمبر انج دیاں گلاں پہ کردا ہے ابو بکر تیری عظمت تو قربان جاواں ابو بکر فرماندے نے اگر او کہندا ہے تے سچ ہی سبحان اللہ اگر وہ کہندا ہے تے سچ ہی کہندا ہے سید عمر فاروق رضی اللہ تعالی دی سیرت پڑھ کے دیکھو کہندے نے میری زندگی خواہش رہی کہ ہر مقام تے ہر جگہ تے ابو بکر اگے لے کے جاندا آخری گل تے گل اختصار دے نال کوئی ٹائم بہت اُتے ہو گیا فرمایا میری زندگی دی خواہش رہی کہ میں سیدنا ابو بکر صدیق تو نہ اگے لنگا اگے بڑھا ہر جگہ تے صدیق دا پہلا نمبر نیکیاں دے وچ بھی صدیق دا پہلا نمبر ہے تے نیکیاں دے وچ بلان والے بھی صدیق دا پہلا نمبر تے جے تو پڑھ کے ویکھے مکے دی سرزمین دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دعوت قبول کرم تو بعد
جڑے مین صحابہ اکرام 7 جڑے عشرہ مبشرہ دے وچ شامل نے، اے ابو بکر دی دعوت دا صدقہ ہے، اے ابو بکر دی دعوت دا نتیجہ ہے۔ 7 غلام لے کر کے اپنی گرہ دے اندر اپنے مال دے اندر آزاد کرنے والے ابو بکر صدیق، آزاد لوگوں نے پیغمبر دے ولے بلان والے ابو بکر صدیق ہے۔ اور رب کعبہ دی قسمیں ساڈے دل دے اندر ابو بکر صدیق دی شان تے بڑی اونچی ہے۔ اسی کہنے ہیں بلال تیری شان دا حق ادا اسی نہیں کر سکتے، ابو بکر دے کتے رہے۔ سانو پیغمبر دے در والیاں دے نال بھی محبت ہے تے پیغمبر دے گھر والیاں دے نال بھی محبت ہے۔ اور جڑے پیغمبر دے در والیاں دے نال اتنا پیار کرنو کہن کہ پیغمبر دے در والے ساڈے دل دی دھڑکن ہے، ساڈیاں اکھیاں دا سرما ہے، او ساڈے سر دے تاج نے۔ او جڑے در والیاں دا اتنا حیا کردے نے، او گھر والیاں دا کتنا حیا کردے، وہ پیغمبر دے گھر والیاں دا کنا ادب کردے ہونگے، کنا احترام کردے ہونگے۔ میرے پیغمبر دیاں بیویاں پیغمبر دے گھر والیاں، پیغمبر دیاں بیٹیاں پیغمبر دے گھر والیاں، اور میرے پیغمبر دے نواسے نواسیاں پیغمبر دے گھر والے۔ آل عقیل، آل جعفر، آل عباس، یہ سارے پیغمبر دے گھر والے۔ دنیا دار جب در رہنے والوں آخری گلتے میرا سلام ہے، کائنات والے ہو میرے پیغمبر نے اعلان کی، چندے دا میرے پیغمبر نے اعلان کیتا، سگن عمر فروغ سوچ دینے آج موقع ہے، آج ٹائم ہے، زین جمدر بلینے، آج میں ابو بکر تو کے لگ جاواں گا، ابو بکر تو کے لگ جاواں گا۔ سگن عمر فروغ گھر جمدر جان دینے، دنیا دار جمدر رہنے والوں ہردہ گرتو آنے والوں قرآن سنت جو پروانے ہوں، کسے دی جان نے کسے دے مال نے پیغمبر نو انہا فائدہ نہیں دیتا جنہی پیغمبر دے جان نو میرے ابو بکر دی جان نے فائدہ دیتا، جنہا پیغمبر نو ابو بکر دے مال نے نفع دیتا ہے، کسے دے مال نے نہ نفع نہیں دیتا۔ سینہ عمر فروغ گھر دے اندر جان دینے اپنے گھر دا سارا سامان اکٹھا کیتا، 2 حصہ جب دے تقسیم کر دیتا، ایک حصہ گھر دے اندر چھڑے آئے، ایک حصہ اٹھا کر کے پیغمبر دی خدمت دے اندر آگئے۔ میرے آقا پوچھ دینے عمر کی لے کر کے آیا ہے تے کی چھڑ کر کے آیا ہے؟ سگن عمر فرمان دینے آقا میں گرد ادھا زمان لے کر کے آنا ہاں تے ادھا تواڈی خدمت دے اندر لے آیا، ادھا گھر دے اندر چھڑے آنا ہاں۔ تھوڑی دیر تو بعد میرا ابو بکر صدیق بھی آ گیا، فرمایا ابو بکر تسی کی لے کر کے آئے؟ فرمایا کملی والے آ تیرا حکم ہویا ہے میں سارا سامان لے کے آیا ہوں، اگر گھر دے اندر چھڑ کے آیا ہوں اللہ اور اس دے رسول دی محبت ہی چھڑ کر کے۔ سیرت پڑھ کے دیکھو ابو بکر نے کدی بھی میرے پیغمبر کو منگیا نہیں ہے، جدو بھی میرے پیغمبر نے آواز دیتی ہے ابو بکر سب تو پہلے حاضر ہویا وے۔ جیسے نکتے نو سمجھے نا کہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ کا بیان بیاں کر دیا نہیں، رات دا ویلا رات دا ٹائم ہویا ہے، میرے بابا ابو بکر صدیق لیٹے نے، بابا دی طبیعت بڑی اضطراب والی حالت دے اندر بڑے پریشان ہیں، کبھی سجے پاسا بدل دینے کبھی کھبے پاسا بدل دینے۔ میں پوچھا بابا جان پریشان کیوں؟ فرمایا بیٹی عائشہ میرے پیغمبر نے اعلان کی دا میں سارا زمان گردہ پیش کر دی داوے پریشان ہے آؤ۔ ابو بکر دے تن دے کپڑے بڑے قیمتی نہیں، کدو صبح دا ٹائم ہوئے میں بازار دے اندر فروخت کر کے قیمت پیغمبر دے ہاں جمع کروا دے مینو کچھ بھی نہیں چاہی دا، اگر چاہی دائے اللہ اور اس دے رسول دا پیار چاہی دائے، اللہ اور اس دے رسول دی محبت چاہی دیئے، کوئی دنیا دے اندر ایسی مثال نہیں ملے گی۔ تاں تے اللہ پاک نے ابو بکر نے شان ادا کی دیئے، ابو بکر نے مقام ادا کی دائے، سارے صحابہ دے اندر ابو بکر دا ایمان معتبر ہے، سارے صحابہ دے اندر ابو بکر دی شان منی جان دیئے، ابو بکر نو جنتیاں نے منیا۔ میرے پیغمبر دی وفات تو بعد جنہ میرے ابو بکر دیکھتے ہاتھ رکھ کے بیعت کی تھی سارے جنت، سبحان نبی دے صحابہ وہ سارے جنتی، اور جنہ جنتیاں نے ابو بکر نو امام منے ہیں اندہ مطلب ابو بکر نو ماندہ ہی اوے جڑا جنتی ہے، سبحان۔ اور نبی دے صحابہ تو بڑا کوئی جنتی ہو سکتا، اور بولو نبی تو بعد نبی دے صحابہ تو بڑا کوئی جنتی ہو سکتا نہیں ہو سکتا۔ تے ابو بکر نو یہ شان اللہ پاک نے عطا کیتی ہے، پیغمبر تو بعد جنتیاں نے ابو بکر دے ہاتھ تے بیعت کیتی، اپنا
خلیفہ منے تے جڑا کہندا میں نہیں مندا ایندا مطلب ہے ابو بکر نو وہی مندا جڑے جنتی ہوندے نے سبحان اللہ اللہ تجھے کول منواندا وی نہیں کہ پھر اللہ نے شان کے مقام کیسا عطا کیتا فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا لوگو میرے گھر تو لگ کے میرے منبر تک دا جڑا ٹکڑا جنت دا حصہ ہے تے لوگ معاذ اللہ سیدنا ابو بکر تے امام دے شک کرن استغفر اللہ اللہ پاک نے سوایا بھی جنت چ اٹھانا بھی جنت چ لے جانا بھی جنت دے وچ اے شان عطا کیتا مصطفیٰ نو مصطفیٰ تو بعد افضل ترین اگر کوئی بشر ہے او کائنات دے اندر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے فیصلہ مسلم کائنات دے اندر افضل بشر بعد از انبیاء او ابو بکر افضل بشر بعد از انبیاء ہے وہ جامع صداقت وہ جامع وفا ہے حضرات جی بکار اللہ پاک نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے شان اے مقام اے رفت عطا کیتی ہے دعا کرو اللہ تعالیٰ سن سگی مانے دے اندر فضائل ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سمجھ کے اس عمل کرنے والا بنائے دعا ہے جو میں گناہگار نے بیان کیتا تسی سنے ہیں اللہ میرا بیان کرنا توڑا سننا اٹھنا بیٹھنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ